منیر نیازی کدوں تے کتھے جمیا؟ منیر نیازی ہوراں 19 اپریل 1928 نوں پنڈ خان پور وچ، ضلع ہوشیارپور وچ پیدا ہوئے۔ منیر نیازی نے تعلیم کتھوں کتھوں مکمل کیتی؟ میٹرک ہوشیارپور توں تے خالصہ کالج جلندھر توں انٹرمیڈیٹ تے امرتسر کالج سری نگر توں بی اے دا امتحان پاس کیتا۔ منیر نیازی کدوں لاہور آئے تے کیہدی وساطت نال ٹی وی وچ نوکری کیتی؟ 1947 عیسوی وچ ہجرت توں بعد ساہیوال تے فیر لاہور آ کے آباد ہوئے سن تے قتیل شفائی دے نال ملاقات پاروں فلم شہید دے گانے لکھے تے ٹیلی ویژن دے محکمے وچ ملازمت کیتی، ٹی وی اچ۔ منیر نیازی دے خاندان ہجرت توں بعد کتھے قیام کیتا؟ 1947 وچ منیر نیازی اپنے کنبے نال پہلے ساہیوال آباد ہوئے تے ایتھوں رسالہ سات رنگ جاری کیتا۔ منیر نیازی دے کیہڑے کیہڑے مجموعے چھپ چکے نیں؟ اردو وچ تیز ہوا، تنہا پھل، ماہ منیر، دشمنوں کے درمیان شام، کل کلام تے جنگل میں دھنک۔ پنجابی دے وچ سفر دی رات تے چار چپ چیزاں تے رستہ دسن والے تارے چھپ چکے۔ سفر دی رات کدوں چھاپے چڑھی تے ایہدا دیباچہ تے فلیپ کون کون لکھیا؟ 1972 وچ چھاپے چڑھی تے ایہدا دیباچہ بانو قدسیہ لکھیا تے فلیپ جاوید شاہین تے شاہین نازلی ہوراں نے لکھے نیں۔ ایس توں وکھ چار چپ چیزاں دا دیباچہ کس نے تے کدوں لکھیا؟ 1975 وچ محمد صفدر نے چار چپ چیزاں دا دیباچہ لکھیا۔ منیر نیازی لئی بانو قدسیہ نے دیباچے وچ کی لکھیا ہے کہ جن بھوتاں توں اڈ، اخبار توں لے کے ساڈے کاکے دی منگ دے جہیز دیاں گلاں وی اوہناں نے اپنیاں نظماں وچ موضوع بنایا۔ تے منیر نیازی نوں عمائیت دا شاعر اے تے عمائیت کی اے؟ کجھ اشارے دے کے باقی کم پڑھن والے تے سٹ دینا۔ اوہ اپنی صلاحیت موجب موضوع دی ڈونگھی سطح وچ جا کے تے اوتھوں اپنے مطلوب کڈھ کے لیاوے، اس نوں عمائیت کہندے نیں۔ منیر نیازی ایہہ علامتاں چیتے، بگیلے تے سپ کس واسطے ورتیاں نیں؟ اوہناں نے ایہہ درندہ صفت بندیاں لئی ورتیاں نیں۔ منیر نیازی کدوں فوت ہوئے؟ 26 دسمبر 2007 نوں لاہور ٹاؤن شپ وچ فوت ہوئے۔ تے منیر نیازی نوں تیسری اکھ دا شاعر کس آکھیا، کالیاں راتاں دا مسافر کس آکھیا؟ تیسری اکھ دا شاعر انعام الحق جاوید پرکھاں وچ آکھیا تے کالیاں راتاں دا مسافر عارف عبدالمتین ہوراں نے منیر نیازی نوں کالیاں راتاں دا مسافر آکھیا۔ تے روپنگر دا پریمی کس آکھیا؟ روپنگر دا پریمی منیر نیازی نوں ڈاکٹر اسلم رانا نے آکھیا اے۔ منیر نیازی دے دو ڈرامیاں دے ناں دسو۔ قصہ دو بھراواں دا، قصہ کلے آدمی دے سفر دا، ایہہ اوہناں دے دو ڈرامے نیں۔ منیر نیازی کل کلام دا دیباچہ کس لکھیا؟ منیر نیازی دے کل کلام دا دیباچہ سہیل احمد خان ہوراں نے لکھیا اے۔ تے منیر دے سمکالی کون نیں؟ سلیم الرحمن، صفدر میر، انیس ناگی، امرتا پریتم، حسن رافع دی آزاد نظماں لکھیاں نیں۔ اوہ آپ دے سمکالیاں وچ آندے نیں۔ گھر دیاں کندھاں اتے دسن چھٹاں لال پھوار دیاں، ادھی راتیں بوہے کھڑکن ڈیناں چیکاں ماردیاں، تے ہک پکی رات وچوں کون ڈر تے خوف دا سماں بنھ دیندا اے؟ منیر نیازی۔ تے کجھ کر سر تے گھپ ہنیرا تے دھرتی اتے کال، پیریں کنڈے زہر دے، لہو وچ بھجے وال، تے جتن کرو کجھ دوستو، توڑو موت دا جال، پھڑ مرلی اوئے رانجھیا، کڈھ کوئی تکھی تان، مار کوئی تیر اوئے مرزیا، کھچ کے ول اسمان۔ یعنی کہ جیہڑے معاشرے دے وچ اوہ ناانصافیاں، اوہ دروہ، اوہ سارا کجھ، اک معاشرہ ساکن ہویا پیا سی، اس ٹائم منیر نیازی جیہڑے نیں انہاں آکھیا کہ پھڑ مرلی اوئے رانجھیا، ہن ایسی تکھی تان جیہڑی بانسری دی دھن کڈھ نا کہ ساریاں دے وچ اوہ مٹھاس، اوہ نفرت ختم ہو جائے۔ تے مرزے نوں انہاں آکھیا کہ توں اسماناں ول تیر مار تے جیہڑا ایہہ کال پیا ہویا دھرتی دے اُتے، قحط پیا ہویا اے، ایہہ مکے، اسماناں دے وچوں بارش جیہڑی اے نا، اللہ دی رحمت برسے تے ہر طرف جیہڑا اے نا انسانیت دا ہمدرد سارے پیدا ہو جان۔ فراق دی رات نوں منیر نیازی کنج پیش کیتا اے۔ لمی رات فراق دی جیویں ٹھنڈی سلھ۔ فراق دی رات ٹھنڈی سلھ واکن ہوندی اے۔ تے چڑھیا چن اسمان تے کمبن لگا دل، کہ جدوں اسمان تے چن چڑھدا اے، اس وقت عاشق دے دل وچ کی کیفیت ہوندی۔ وردے مینہ وچ ٹردا جاواں، رات سی بہت ای کالی، تے اپنے ای پرچھاویں کولوں دل نوں ڈراون والی، تے شاں شاں کردے رکھ پپلاں دے، انھیاں کردیاں واواں۔ اوس رات تے بہتے لوکی بھل گئے گھر دیاں راہواں۔ ایہہ نظم کس چیز ول اشارہ کر رہی اے؟ ایہہ نظم 1947 دی ونڈ ول اشارہ کر رہی اے کہ اوس وقت ہر طرف افراتفری، ظلم برپا سی تے لوگ ہک دوجے دیاں جاناں لین واسطے ہک دوجے دے مگر لگے آن تے ہر